بھائی جان، بھائی نور اے جیہڑا نا، اپنا مزمل بھائی، دوہڑا پڑھدے پئے آں۔ کہ چڑیاں توں باز معمولی گل اے، ابابیلاں مارن۔ کہ میرے اللہ، تیریاں مرضیاں ہوئیاں، مرضی دے امر منا لینا ایں۔ واہ۔ میرے اللہ، تیریاں مرضیاں ہوئیاں، مرضی دے امر منا لینا ایں۔ کدی گن کے کنک دے بھور دا صدقہ، توں قحط توں مصر بچا لینا ایں۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ میرے اللہ، تیریاں مرضیاں ہوئیاں، مرضی دے امر منا لینا ایں۔ کدی گن کے کنک دے بھور دا صدقہ، توں قحط توں مصر بچا لینا ایں۔ ہووی دل تاں فوج ترکڑی نوں ابابیل توں زیر کرا لینا ایں۔ کیوں حق تے انجم ڈٹیاں دی کھل کھڈیاں نال لہا لینا ایں۔ واہ، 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 واہ۔ یار مینوں اج دا عشق نبی نال لگنا اے۔ شہین بھائی، مینوں اج دا عشق، کل آلا نہیں، اج دا عشق نبی نال لگنا اے۔ یا تاں وچلا مار کے لاہ آ، یا اج کل حضرت قیس وانگوں ساری عمر گزار کے لاہ آ۔ تے مناں انجم میں تیری تاں عظمت، سر حق تے وار کے لاہ آ، حر وانگ یزید دے لشکر چوں حبدار نتار کے لاہ آ۔ واہ، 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 واہ۔ کیا نبھائے، کیا نہیں، آہا، کیا نبھائے۔ واہ، واہ۔ بہت۔ کیہڑا شعر بھائی جان پیا؟ دکھ اجویں ٹھیک ہن، مہر امجد ہرل دی فرمائش اے، دکھ اجویں ٹھیک ہن اندر دے دکھ، جداں بیلیا طشت از بام ہو گئے۔ انجے سمجھیں ملخ دی اکھیاں وچ شودے کئی شرفا بدنام ہو گئے۔ اگے کئی شوقین محبتاں دے دنیا تے ویکھ نیلام ہو گئے۔ للہ رکھیا انجم تاں سنگت رہی، سچی کیتی ختم سلام ہو گئے۔ واہ، واہ، واہ۔ سچی کیتی ختم سلام۔ جیہڑے بخت ہنڈیندن، نور بھائی، اوہے تن ازمایا اے، گھر جدن اجاڑ ہو ویندا اے۔ ہکے پل چ امن دے عادیاں دا مڑ ذہن پہاڑ ہو ویندا اے۔ الزام دہریندن وقت دا شاہ، سرعام لتاڑ ہو ویندا اے۔ وہیاں انجم پرانیاں پٹ بہندا اے، بھکھا جدن کراڑ ہو ویندا اے۔ واہ، واہ، واہ۔ ناطق بھائی دا کھریاں آلا کم اے، کوکاں کدن سماندیاں چوراں نوں، ہووے سائیں بھاویں کھترا باہیں توں۔ کوکاں کدن سماندیاں چوراں نوں، ہووے سائیں بھاویں کھترا باہیں توں۔ بنا کھوجیاں شودے تن ازمایا اے، کھرے ڈھونڈ کھلوندن جاہیں توں۔ تے ہتھ بال نادان وی نہیں چیندے، کسے قیمت جھوٹیاں لاہیں توں۔ سالاں بعد وی انجم پچھ کے ویکھو، کدی یار نہ بھلدن سائیں توں۔ واہ، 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 واہ۔ تے آخری دو دوہڑے بھائی جان، تے او ایس ساؤنڈ آلے دے ناں جو اس دا کسے ناں ہی نہیں لیا۔ ایہدا ظفر ساؤنڈ ہی میرے خیال وچ۔ آ ایتھے بیٹھے سر نال۔ مڑ واپس لے لئی۔ مینوں پتہ لگ گیا کہ ایندا ہی لے لو۔ نور بھائی، لاچار دا مالک ملخ توں ڈاڈھا اے، سدا منگنی بھیک آسان نہیں۔ لاچار دا مالک ملخ توں ڈاڈھا اے، سدا منگنی بھیک آسان نہیں۔ بختاں دا مان ہی من لینا، تیری انجم چاہیدی لا نہیں۔ تے سدا گڑ چ رمبے نہیں رہندے، سدا ہکو جہیاں رہندیاں واں نہیں۔ کوئی انگل جے بھل کے کر وی بہے تاں اوہدی رڑک چھڑیندی بانہہ نہیں۔ واہ، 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 واہ۔ کیا کہنے، کیا بات، کیا بات۔ فرمان کائنات دے مالک دا اے، مدنی دے قول وی پلنا اے۔ فرمان کائنات دے مالک دا اے، مدنی دے قول وی پلنا اے۔ میتھوں بخت اے بیلی بخت اچ بنیا اے، میتھوں بخت وی بیلیا ڈھلنا اے۔ تے رل ونجن سوکڑے سول تے صدمے، انہاں میں مجبور نوں ولنا اے۔ تساں انجم سلام غریباں دا، کدے ہرے ہوئے بخت اچ جھلنا اے۔ واہ، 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 واہ۔ تے آخری دوہڑا، ایتھے اک بھائی ہوری، میرے خیال چ اوہ وگ گئے، گجرات دی گل کریندے پئے ہن۔ جی ہاں۔ تے ہک اوہ بشیر دیوانہ وی آہی ایتھے بیٹھا، بیٹھے ہو جی، کدے گیا اے؟ بھائی جان، اوہ پولیس دی گل کریندا پیا ای، پولیس تے اٹیک کر رہیا ای۔ اچھا، چلو بہرحال اوہ پولیس دی گل کر رہیا ای کہ اوہدا ای جھوٹا قول نہ ہوندا، نور بھائی، ایندا صاف ماحول نہ ہوندا، اوہدا ای جھوٹا قول نہ ہوندا، مکھیاں وانگوں مجرم پھردے جے کر ایہہ چھترول نہ ہوندا۔ واہ، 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 واہ۔ تے اس بندے دا، چلو ہن اوہ نہیں اوہدا مقدر، کہ پرباش آ سنگت سلیڑاں توں، تیری لام لئی ازما اے، کسے رت سرکار توں ہو نہیں سگنا، سنگتاں دا فرض ادا اے۔ واہ۔ تے بھاویں صدیاں انجم گزر گئین، ہک اج وی ہول روا اے، گھڑا مل گجرات چوں نہیں لیندے، کسے قیمت لوک دنا اے۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ جٹیانہ صاحب، تالیاں جی۔ سناؤ جی، سناؤ۔ ایہہ دوہڑا سنائی جاؤ جی، آخری دوہڑا انہاں نوں سنائی جاؤ۔ تے ہن ہک ہور وی نال سنائی جاں۔ جی۔ بھائی جان، دوہڑا اپنی تشریح آپ ہوندی اے۔ بھائی جان، کہ کوئی کسے دے وطن تے آہی نا تے ہک دینہہ اس دیس نکالی دتی۔ اس آکھیا، میرا جرم کی اے؟ اس آکھیا، توں لوڑ کسے دا نوں۔ تے اوہ آہدا اے کہ نہ وطن توں دیس نکالیاں دے، نور بھائی، بھائی جان، نہ وطن توں دیس نکالیاں دے، جے تینوں یاد کہانی ہووے، اوہا اوکھ اچ انجم پھردی اے جیہڑی سنگت پرانی ہووے۔ تیری لوڑ لپوڑ دے کئی نہ سہی، بے کار وی ڈھانی ہووے۔ چلو اگ تاں برن دے کم آوندا اے، کھلا ٹوئے دا ای پانی ہووے۔ واہ، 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 واہ۔ اس آکھیا، نہیں یار۔ تے اوہ ٹر پیا تے آہدا اے کہ پرباش آ سنگت سلیڑاں توں، تیری لام لئی ازما اے، کسے رت سرکار توں ہو نہیں سگنا، سنگتاں دا فرض ادا اے۔ تے بھاویں صدیاں انجم گزر گئین، ہک اج وی ہول روا اے، گھڑا مل گجرات چوں نہیں لیندے، کسے قیمت لوک دنا اے۔ آہا ہا، واہ، واہ، واہ۔ بہت خوب، جعفر انجم جٹیانہ صاحب، تالیاں۔